میرے ایمان والے کیڑے لوگ نے؟ اللہ فرماندے نے انما المؤمنون الذین، اللہ اکبر، آج تے بندہ آمدہ ہے اللہ اکبر، اگر کوئی چوریاں کرن والا ہے تے او بھی آمدہ ہے میں ایمان والا ہاں، اگر کوئی ٹھگیاں مارن والا ہے او بھی آمدہ ہے میں ایمان والا ہاں، اگر کوئی شراباں پین والا ہے تے او بھی آمدہ ہے میں بڑا ایمان والا ہاں، بے حیائیاں ہائے پھلان والا تے او بھی آمدہ میں بڑا ایمان والا ہاں، رات کلب اندر زندگیاں گزار دے تے آمدہ میں بڑا ایمان والا ہاں، دن اندر اللہ اکبر ہائے اپنا وقت ضائع کر دے پھر بھی آمدہ میں بڑا ایمان والا ہاں۔ او ویرا جنوں میں ایمان والا کہہ دیا او دے اندر تیشا ہو سکتا ہے جدے جنوں تو ایمان والا کہہ دے او دے اندر تے شک ہو سکتا ہے، پر رب ذوالجلال دی قسم ہے او جنوں عرشاں دا رب ایمان والا کہہ دے او دے اندر شک ہو سکتا، او دے اندر شک نہیں جے ہو سکتا۔ اللہ فرماندے نے انما المؤمنون الذین، فرمایا بے شک او مومن لوگ نے، اللہ کون نے؟ اللہ فرماندے نے اذا ذکر اللہ، اللہ اکبر، جنہاں دے سامنے اللہ دے نے میرا ذکر کیتا جامدہ ہے تے واجلت قلوبہم اذا تلیت علیہم آیات زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون۔ جڑے آپ ذکر کر دینے تے جدو اینا دے سامنے اللہ دا ذکر ہوندے نا، اے قرآن اینا سامنے پڑھیا جامدے تے فرمایا اینا دے پھر ایمان ود جامدے نے تے اینا دا اللہ اکبر اے ذکر سن کے تے دل ڈر بھی جامدے نے تے اللہ فرماندے نے اے لوگ جڑے نے اللہ ربیم یتوکلون، فرمایا ہر حال دی اندر اللہ دے نے میرے تے توکل کر دینے، الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق کریم۔ فرمایا اے ہوئی پکے مومن نے، اللہ اکبر سونیا، اللہ اکبر، میں پھر کیوں نہ کہہ دیا آئے جڑے مومن نا ہر ٹائم اللہ گولی منگیا کر دینے، آئے دھوکا جائے پھر بھی اللہ گولو منگیا کر دینے، سکھ آ جائے نا تے پھر بھی اللہ گولو منگیا کر دینے، منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دین دینے، منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دین دینے، تو بھی اس کول منگیا کر، تو بھی اس کول منگیا کر، نبی اللہ دے حکم دینے، منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دین دینے۔
اور منگتے جو بھی منگدے نے اللہ ہی آپ دیندے نے تو بھی اس کول منگیا کر تو بھی اس کول منگیا کر نبی اللہ دے کہندے نے منگتے جو بھی منگدے نے اللہ ہی آپ دیندے نے جڑے لمحے اللہ دے ذکر جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن او دلاں نو چین دیندے نے او دلاں نو چین دیندے نے تے سینہ ٹھار دیندے نے جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن دلاں نو چین دیندے نے دلاں نو چین دیندے نے تے سینہ ٹھار دیندے نے منگتے جو بھی منگدے نے اللہ ہی آپ دیندے نے او منگتے جو بھی منگدے نے اللہ ہی آپ دیندے نے تو بھی اس کول منگیا کر تو بھی اس کول منگیا کر نبی اللہ دی کہندے نے